پتہ نہیں یہ فیس بک والے میرے مغرو کداں لاسن توبہ توبہ۔ اچھا ایک بڑی گل ویکھی تساں میرے نال ڈھیر ویکھی ہوسی، میں تے کدی کدی کوئی دسیندا میری اپنی تے نہ فیس بک نہ آئی ڈی تے جتنی ہیں جماعتن مطلب کوئی بریلوی ہے، کوئی دیوبندی ہے، کوئی اہل حدیث ہے، کوئی جماعت اسلامی ہے، اور بھی بہت ساری ہیں تے نال اشاعت التوحید بھی ایک اور مرکزی اشاعت التوحید بھی ہے۔ تسا فیس بک کھولتے ویکھ لو، اللہ دی ذات دی قسم ہے نہ بریلوی آپس لڑدے پے ہوسن، نہ دیوبندیاں تے چور اپنے مولویاں تے اٹیکاں ودے کریندے ہوسن، نہ اہل حدیثاں دے پڑھے ان پڑھے لڑکے اپنے علماء دے اوتے کیچڑ ودے اچھلیندے ہوسن، سوائے انہاں مماتیاں دے چاہے مرکزی دے ہوئے تے چاہے جمعیت دے۔ فیس بک کھول کے ویکھ لو، گند سارا انہاں مماتیاں مچایا، اور جنہاں استنجے دا وال نہیں آندا او بھی علماء دے اوتے تنقیداں بیعتے کریندے۔ مطلب شرم تے حیا ہی کوئی نہیں۔ باقی جماعتاں کولوں کو جو غیرت کرو، سبق سیکھو۔ انہاں اپنے علماء تے کدی تنقیداں کیتیاں، منہ تے داڑھی کوئی نہیں، چھلے ہوئے آلو اور منہ تے علماء دے فتوے بیٹھا لے پھر کو حیا نو ہاتھ مارو، دویاں کولوں کوئی سبق سیکھو۔ انہاں بھی کدی اپنی جماعت دے این طرح پول کھول کھول کے وچ رکھے سوشل میڈیا دے اوتے، چھوٹی جئی کسے مولوی کولو ہیٹھ ہتا کوئی ہو ونجے، اے اپنے پر آئے نا، یہ اپنے مماتی بھاویں مرکزی دے تے بھاویں اشاعتی، اے اپنے آپ مولویاں نو ننگے ودے کرن دے نا، اپنے مولویاں نو۔ بے شک بے شک۔ بس تساں دے یہ کیویں پھیلنی ہے توحید و سنت؟ انہیں پھیلنی ہے بھئی اساں قرآن سنائیے تے تساں ساڑیاں شکایتاں فیس بک تے لائیاں کرو، ہن تساں کھرے موحد ہو، اساں تے انہیں بک بک ودے کریں دے آ نا۔ بات اے جڑے چھلے ہوئے بیٹھے ہوندے فیس بک تے انہاں نو آکھو تساں آن کے توحید و سنت چ سنایو تے فیس بک تے اساں تہاڈیاں تعریفاں کرینے ہیں۔ بات یا تا ساڈے والا کم تساں کر لو تے تواڈے والا کم اساں کر کے وکھینے ہیں بھئی انج کریندا ہے اپنے علماء دی گڈی کیویں چڑھیندی ہے؟ تانوں شرم نہیں آندی؟ تواڈے چ حیا کوئی نہیں باقی رہ گیا؟ تانوں پڑھن تے چھلن واسطے صرف اشاعتی مولوی باقی رہ گئے، اپنے مولویوں دے بچوں لائی رکھنا ہے، لعنت اللہ علیہ۔ کدی کسے بریلوی نے نہیں ڈٹھا کہ اس اپنے مولوی دی شکایت فیس بک تے کیتی ہو، کدی کسے دیوبندی نو نہیں ڈٹھا اس اپنے مولوی دی کیچڑ اچھالی ہوئے بہ کے میڈیا دے اوتے۔ حیران ہے انہاں توحیدیاں تے حیران ہے، تساں کی ودے کر دے ہو؟ اساں کدے ودے پسینے وہینے تے تساں ساڈیاں محنت تے کیویں پانی ودے پھریندے ہو؟ جے بکواس کرنی ہے تے پرسنل سانو فون کر کے پوچھ لیو حضرت گل کیویں؟ تساں فیس بک تے ساری دنیا نو وکھائیندے ہو کہ مماتی مولوی ہو جائے، بڈ مرن دی گل ہے۔ بے شک جے تساں اپنے اشاعتی مولوی، اشاعتی تو مراد دو ہیں، سارے مماتی مرکزی تے بھاویں جمعیت دے، جے تساں اپنے اشاعتی مولویاں دی، خطیباں دی، مبلغین دی فیس بک تے سوشل میڈیا تے تعریف نہیں کر سکدے نہ کرو، مگر خدا دا نام منو، انہاں دی ذلت ہی نہ کرو۔ بے شک گھر بہ کے کر لئی کرو، ایک دوے نو پرسنل سمجھا لیا کرو۔ غلطی کیڑے بندے کول نہیں ہوندی؟ جن دے کول غلطی ہوئے انہوں ہی چاہیے ڈٹ نہ جائے، اپنی غلطی مان لائے، یہ بھی اچھائی ہے، یہ اچھائی ہے غلطی کو رجوع کر لینا۔ الٹا ڈٹ وجنا تے عذر گناہ بدتر از گناہ، یہ بھی غلط کام ہے، یہ بھی ٹھیک نہیں۔ علماء دی شان ہے انسان کو غلطی ہو جائے رجوع کر لے، امامہ نے رجوع کیتے، یہ کیڑا حرج ہے بھائی؟ لیکن تانوں کہیں اجازت دیتی ہے جنہاں نو کلمے دا معنی ہی سیدھا نہیں آندا، تساں بہ کے علماء تے کیچڑ اچھال دے ہو بہ کے، وہ بھی سوشل میڈیا تے پوری دنیا دے سامنے۔ اتنی محنت جے کدی شرک تے بدعت دے خلاف کروا تا اللہ جاندا ہے اج ہر پاسے اشاعت و توحید دا جھنڈا لگا ہویا ہوگا۔ او گھر گھٹاوے اپنا نقصان کر دے ہو۔ تاریخ تواڈے بارے کے لکھ رہی ہے تانوں کو پتہ ہی ہے، اج دا مورخ اے فیس بک کی اشاعتیاں دے بارے کے لکھ رہے ہے، اگلی دا خمیازہ اگلیاں نسلہ نے چاہنا ہے۔ تانوں اجائے دا احساس نہیں کہ تواڈے بارے تاریخ کیا لکھ رہی ہے، سمجھ جاؤ، اور بھی ہوش کرو۔ یہ جڑے تواڈے جاہل شتونگڑے بیٹھے ہوندے نہ سکھائے ہوئے فیس بکاں تے، انہاں نوں منع کرو کہ اشاعت و توحید دے علماء دے نہ بھوکے کرو، اپنے چھوڑے ہوئے شتونگڑیاں نوں ڈکو، جیڑی اپنی گل غلطی ہے گھر بہ کے مکاؤ۔
تنہائی خلوت اپنا اندر دا کوڑا کرکٹ تے گند کٹ کے باہر دنیا دے سامنے نہ رکھو. وہ گلاں میری سمجھ آندی ہیں بھئی کہ نہیں؟ میں تو اگے پٹی رکھیا خطبے پڑھن والے نوں تو سنن والے نوں، میری تو سندا کوئی نہیں. میں تو نہ ٹھیک خطبے پڑھے کرو، میں تو پٹ پٹ تے کھلو رہا بھئی صحیح پڑھے کرو صحیح. تے جے اگر کہیں کول غلطی ہوئی ویندی ہے اونوں تساں چھج وچ گھرتے تے ہاں ویکھ بھئی بریلویو تساں ہی ویکھو، دیوبندیوں تساں ہی ویکھو، اے ساڈا مولوی نے جی. یہ طریقہ ہے انہوں پرسنل سمجھاؤ تاکہ وہ اپنی بےزتی محسوس کر. جڑے مولوی ہوندے نا مولوی جلے انہوں اکثر تو غلط آکیا وہ ہتھوں کبڑی تے ڈٹ ویندا، انہوں نے تنہائی سمجھایا کرو حضرت یہ غلطی ہو گئی ہے. اس واسطے کسی ہو سکتی ہے بھائی تمہیں پتہ نہیں نا تسا چونکہ ادے فرلوندے نے نا تسا فرلیندے ہو اپنا چھبا، ورنہ جڑے دوئیاں جماعتیں دے مولویاں وہ بھی غلطوڑ ودے کریں دن تقریراں مگر ادے تو تمہیں چونکہ موقع نہیں نہ لگدا تسا صرف اپنے مطلب فرولی رکھ دے ہو. انہاں دے بڑے بڑے غلطوڑ ہوندے تقریراں دے اندر مگر وہ اپنے آپ نو اچھال دے نہیں تواڈے سامنے نہیں لے آندے بلکہ تسا تجربہ کر کے ویکھ لو. انہاں دے کہ مولوی دے خلاف اگلے تانوں دفاع کرے سن، جواب دے سن، اگو تانوں جواب دے سن، تہاڈی حمایت نہ کرے سن. اج چونکہ میڈیا دا دور ہے اس واسطے مینوں یہ گل کرنی پے گئی ہے کیونکہ دور میڈیا دا. اچھا جی چلو دفعہ مارو پر ہے نا.